السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ رات دے تقریباً 2 the time ہو رہیا تے اسی ایس مشن تے نکلے آں کہ سانوں کوئی ایسا جی نظر آوے کہ جیہڑا کوئی ضرورت مند ہووے، جیہنوں ساڈی طلب ہووے، جیہڑا محتاج ہووے تے اسی اوہدے کم آ سکیے۔ کوشش کریا کرو زندگی دے وچ کسے دے کم آ جاؤ۔ اج کسے دے کم آؤ گے، کل اگر خدا نخواستہ تہاڈے تے کوئی ایسا ٹائم آ گیا تے تہانوں کہن دی ضرورت نہیں پوے گی، تہاڈی وی غیبی آسمانی مدد ہووے گی۔ بابا جی، السلام علیکم۔ کی حال جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے تہاڈی؟ کھانا کھادا جی کہ نہیں؟ کھانا نہیں کھادا۔ رات دا اتوں کی ٹائم ہو گیا ہے؟ رات تقریباً مکن تے آندی ہے پئی۔ تساں کھانا نہیں اجے تک کھادا؟ اچھا۔ میرا منہ پکیا ہے۔ تہاڈا منہ پکیا ہے؟ تے چاول چوول کوئی کیویں بنا لیندے۔ روٹی نہیں کھادی جانی؟ روٹی نہیں کھادی۔ چاول کھادے جان دے۔ بابا جی، السلام علیکم۔ کی حال جی؟ صحت ٹھیک ہے؟ اچھا، چاول کتھوں لبھن دے ایس ٹائم کھان واسطے، مٹھے یا لونے یا کوئی وی؟ صوفی والا کول۔ ہاں، پکے پکائے۔ صوفی والے کول لبھ جاندے۔ السلام علیکم بھائی، کی حال؟ اللہ دا شکر، تسی سناؤ؟ موبائل تے ویہندے سی، لائیو وی دیکھ لیا۔ شکریہ جی، بڑی مہربانی۔ پانی شانی پیئیے۔ بہت شکریہ، اللہ تہانوں زیادہ دے۔ ہور سب خیر عافیت ہے؟ کتھوں چاول لبھن دے دسیا جی؟ سامنے صوفی والا۔ جی ٹھیک۔ ایسے تہانوں منگا دئیے جناب۔ جی بڑی مہربانی، شکریہ، thank you ہے، نوازش ہے۔ ہاں جی۔ وقت کیتا ہے۔ وقت کیتا ہے۔ وقت وقت کوئی وی نہیں کیتا تے۔ اللہ تیرے پورے کر۔ آمین۔ تے ایہہ پیر اتے کی ہویا جی؟ پیر ہے، گندی جتی آئی تے پیر سڑی گیا۔ اچھا۔ ایڈا پیر سڑی گیا، اتے دھاگا جیہا بدھا۔ اچھا۔ پیر چھل کے تے جتی لگی ہے؟ ہاں، جتی لگی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا، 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 اچھا۔ میں کھولنا، میں کھولنا۔ ایہہ لو۔ ایہہ پانی پیو تھوڑا جیہا، لیاؤ میں کھول کے کھول دینا جی، ایہہ لو۔ واہ بھائی واہ۔ اللہ تعالیٰ بھلا کرے، اللہ تینوں گھنا دے۔ آمین۔ اللہ تہانوں وی بہتا دیوے۔ ایہہ تہاڈیاں دعاواں دے نال ہی ہے سارا کجھ۔ ایہہ وکھان دا مقصد کوئی دکھاوا نہیں یا کوئی مشہوری۔ مینوں مشہوری دی کاہدی ہن لوڑ رہ گئی؟ مینوں اپنا تعارف دی کیہڑی ضرورت ہن رہ گئی؟ ایہہ وکھان دا صرف مقصد ایہہ وے کہ جیہڑے تہاڈے شہر دے وچ، تہاڈے علاقے دے وچ، تہاڈے پنڈاں دے وچ، تہاڈے محلیاں دے وچ جیہڑے کوئی ایسے جی نیں، اوہناں جیاں نوں اپنی نظر دے وچ رکھو تے اوہناں دے بغیر کہن توں اوہناں دے کم آوو۔ کھا اوہ رہے نیں، سکون مینوں ہو رہیا جی۔ ہاں جی، دسو، ادھر آؤ جی۔ ہاں جی، کون کھانی؟ اچھا، بھائی، ایہناں نوں کون اک دیو، ایہناں نوں کون دیو بھائی اک۔ ہاں، میں اوتھے پیسے دے دینا، تسی اوہناں نوں آکھو میرے ولوں اشارہ کرو اوہناں نوں، تے میں اوہناں نوں کہنا ایہنوں کون دیو جی اک چھوٹی۔ واہ بھائی واہ۔ کسے دے روزی توں ایویں دیکھے نا، پتہ ہی کوئی نہیں روزی دا بئی ساڈی ہے کتنی۔ ہائے، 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 ہائے۔ کئیاں نوں پتہ ہی نہیں، بابا جی پئے آہندے نیں، کئیاں نوں پتہ ہی نہیں کہ اوہناں کول روزی ہے کنی، تے کئی وچارے آ انگلی ویکھ۔ ہاں، جی، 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 جی۔ انگلی نوں ویکھ لے۔ ہاں، انگلی دی مثال ٹھیک ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کنہاں نوں غریب کیتا ہویا سو، کنہاں نوں پتہ ہی کوئی نہیں روزی دا بئی ساڈی کتنی روزی ہے کول۔ انج ہی گل ہے جی۔ کئی شودے رل کے کھاندے وے۔ کئی رل کے کھاندے نیں۔ کئی رلے ہی بنے۔ کسے توں منگنا۔ بابا جی واسطے اک آئس کریم لیایو، اوہناں نوں کہو جی اشارہ کرو میرے نال، اک آئس کریم دیو، کپ دیو یا کون کوئی وی نا، کپ دے وچ لیایو نیں۔ بابا جی آئس کریم کھاؤ۔ ہیں؟ تہاڈے چہرے دے اتے جیہڑی مسکراہٹ اے نا، ایہہ ای اگے دا بھلا کر سکدی اے ساڈا۔ ہور ساڈے کول عمل کوئی نہیں، ساڈے کول ہور کوئی کسب نہیں اگے واسطے نا، کوئی سانبھ سونبھ کے کوئی شے نہیں رکھی۔ ایہہ جیہڑا مٹھا جیہا ہسیا اے نا تساں، بس مینوں انج لگدا اے کہ جیویں تسی ہسے او تے اودھروں اوہ ہس پیا۔ چلو، اللہ پاک دی ذات تہانوں سلامت رکھے۔ اسی اپنا آ جاندے جاندے نا، جاندے جاندے ایں کر کے روگ بھرے نیں۔ ہاں۔ ایں روگ بھرے، ہاں۔ روگ بھر کے جھولی بھری جاوے۔ ہاں، ہاں۔ اوہ وقت آ۔ اچھا۔ ایہہ اج تاں نہیں بھریندی، 2000 نال ای روگ کوئی نہیں دیندا۔ ایہہ نا میرے ولوں رکھو تسی، تے میں تہاڈے کولوں ایڈریس جیہڑا اوہ تہاڈا جان لینا۔ ہاں۔ فیر جتھے تسی رہندے او، تہاڈیاں جیہڑیاں بچیاں نیں، نکیاں دھیاں نیں، ہاں جی۔ اوہ پڑھنا چاہندیاں ہوندیاں۔ ہاں جی۔ سکول پڑھدیاں نیں کہ نہیں؟ سکول ہک چھوہر قرآن پڑھدی اے۔ اچھا۔ تے ہک سکول پڑھدی اے۔ اچھا۔ سکول ان پڑھ اے۔ اچھا، اچھا۔ ٹھیک اے۔ چلو، اوہناں نوں سکول پڑھاندے آں۔ شکریہ۔ مہربانی جی۔ اللہ پاک دی ذات تہانوں ویکھن والیاں ساریاں نوں وی سلامت رکھے۔ ہاں جی۔ بابا جی، اللہ تہانوں وی تندرستی دیوے۔ پانی پیوو۔ دراصل بات ایہہ وے کہ رازق ایہناں دا وی اوہ اے، رازق میرا وی اوہ اے، خالق ساڈے ساریاں دا اوہ اکو ای اے۔ ونڈ اوہنے وکھری وکھری کر چھڑی، تقسیم اوہنے کیتی اے۔ اج ساڈے تے وقت اے، پتہ نہیں کل ساڈے تے وی وقت کنج دا آؤنا۔ اپنے کل دے آؤن والے وقت واسطے اج چنگے بیں بیج لئیے، تاکہ کل جدوں اوہ وقت خدا نخواستہ اللہ نہ کرے انج دا وقت آوے، اگر وقت آوے تے اوہ اپنی جناب دے وچوں ساریاں نوں، نرا مینوں کلے نوں نہیں، سانوں ساریاں نوں اللہ اپنا ای محتاج رکھے، کسے دوجے دا اللہ محتاج نہ کرے۔ ملنے آں اک نویں پروگرام دے نال۔ بابا جی، اپنا بڑا خیال رکھیو۔ اک دو دن دے وچ فیر تہانوں انشاءاللہ ملنے آں۔ جیہڑا تساں ایڈریس دسیا اے، اس ایڈریس دے اتے، پتے تے میں آپ۔ تیری بڑی مہربانی۔ کوئی نہیں، مہربانی میری نہیں، مہربانی تہاڈی اے کہ تہاڈی خدمت دا موقع دتا اے۔ اللہ تہانوں خوش رکھے۔ ٹھیک اے فیر، ہیں؟ اللہ، اک واری میرے سر تے پیار دیو۔ ہاں۔ واہ بھائی واہ، واہ۔ ایہہ ای میری کمائی، ایہہ ای میرا اثاثہ تے ایہو ای میرا سرمایہ تے ایہو ای میری جمع پونجی۔ اساں کجھ نہیں کھٹیا دنیا توں، خدا دی قسم اے، صرف اور صرف دعاواں ای لئیاں نیں۔ اور ایہناں دعاواں دی برکت دے نال، ایہناں دعاواں دے صدقے ای مینوں کامیابیاں ملیاں نیں۔ اور اپنا کوئی کمال نہیں، ایہناں کامیابیاں دے وچ میرا کوئی کمال نہیں۔ ایہہ جیہڑیاں دعاواں نیں نا، ایہناں میری قسمت بدل چھڑی۔ بڑی مہربانی، اپنا خیال رکھیو۔